انہاں صحابہ وچ بیٹھا وہ غلام جن اپنے سر جھکایا تو سر جھکا کے ذرا اچھی اچھی پیر ہوندا ہے. حضور دی نظر رحمت اٹھی بھائی نواز حضور نظر اٹھا کے ویکھیا پر میں کون رون والا کون ہے؟ انہاں غلامہ چہرہ اتنے کیتا نا تے او رون والا حضور دا غلام حضرت بلال حبشی پہ روندے سن. حضرت بلال حبشی پہ رو آقا کل جہاں رحمت عالم حضور علیہ السلام حضور فرمایا بلال کھڑا ہو جا. جی آقا فرمایا کیوں پہ رونا کہ حضور میں مارا کھا دیا نہیں. حضور میرے مالک امیہ کافر بڑا ظلم کیتا. حضور مالک میں نوکر ہاں جدی پشتی غلام ہاں. حضور غلامیاں کرنے ساری عمر پہ گزر دی ہے مدینے والے آ میں مارا کھادیاں نے اس حور دے واسطے تے نہیں نا. اللہ اکبر. آؤ ذرا دوستان کا امام الانبیاء کا کریم حضور دے غلام حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ عرض کر دینے مدینے والے آؤ وہ دعا دے جھیرے والے آؤ واللہ دیا ظلفہ والے آؤ ماں زاغل بسر دے نحنہ والے آؤ علم نشرہ دے سینے والے آؤ یا سینے شیریاں والے آؤ ہاں سینے کھلنا والے آؤ آقا تے ہمارا پیدیاں نہیں جانے آقا امیہ کافر میری جان تے ظلم کرتا رہے آنے آقا میری زبان تے کولے رکھدا رہے آنے کملی والے سینے تے بدنی پتھر رکھدا رہے آنے کملی والے میرے گلے رسا پا کے گلیاں دے اندر بازاراں دے اندر کسیر دے رہے یا رسول اللہ کملی والے میں مارا کھادیاں نے حضور دے واسطے نہیں کملی والے میں جنت دے واسطے مارا نہیں کھادیاں کملی والے میں جنت دی حضور دے واسطے مارا نہیں کھادیاں. حضور فرمایا تو ابو بلال دی کہ مارا کھادیاں نہیں کدے واسطے مارا کھاتے رہے ہو کیے کملی والے میں تے مارا کھادیاں نے مینوں جنت نہیں چاہیے جنت دا مالک محمد مصطفی چاہیے سونے مینوں تے جنت نہیں چاہیے جنت دے وارث چاہیے. امام الانبیاء کا کریم تاجدار مدینہ سرور قلب و سینہ کا کائنات تیرے میرے آقا مسکرا پے حضور بلال کہیں بلا کے سینے دے نال آیا سینے نال لا کے میرے مصطفی نے فرمایا بلال پریشان ہو فرمایا چپ کر جاؤ فرمایا تیرا جنت دے اندر مقام اس قدر ہے فرمایا جنت دے اندر بھی میں مصطفی دے نال ہوے گا جنت دے اندر بھی میرے نال ہوے گا. امام الانبیاء کا کریم حضور دے غلاموں جدو حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ حضور دی بارگاہ دے اندر کھڑے نے حضور نے فرمایا بلال کیا تیرے واسطے اعزاز دی بات ہے فرمایا سارے نبیاں دی امتاں نالوں پہلا فرمایا میں محمد دی امت جنت دے وچ جاوے گی پر فرمایا بلال تو میرے واسطے مارا کھاتا رہیا ہے فرمایا تو میرے واسطے اپنے سینے تے بدری پتھر کھوا دے فرمایا آتا رہیا ہے فرمایا میرے واسطے مارا کھاتا رہیا ہے فرمایا اپنا گھر بار چھڑیا گے فرمایا سب کچھ چھڑ کے غلامی قبول کی دیا فرمایا جا بلال کیوں میں اجتے محمد مصطفی فرمایا میں تیرا نبی تین اعزاز دی بات دے دینا ہوں فرمایا جا بلال ابھی سن لے فرمایا جنت دے اندر سب نالوں پہلا بلال تو جاوے گا فرمایا بلال جنت دے اندر سب نالوں پہلا تو جاوے گا. امام الانبیاء کا کریم حضور دے غلاموں سپیکر چلا دے حضور دے غلاموں کائنات دے والی آقا کریم حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا بلال جا جنت دے اندر سب نالوں پہلا تو جاوے گا. حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ کی یا رسول اللہ یا حبیب اللہ فدا کا امی نبی و دعا دے شیر والے عمل دی والے ماں داغ بشر دے نینا والے علم دے شرا دے سینے والے تاہا دی پیشانی والے سونیا میں آقا دی کھڑے ہو سکتا میں آقا دی میں دے غلام ہوں کملی والے جدی پشتی غلام ہوں میں تو غلام کی میرے غلام ہوں کملی والے حمایت کی تھی سونے میں غلام ہو کے کینے جا سکنا ہوں آج کی دیا کام میں غلام ہو کے کینے جنت کے اندر پہلا جاوا ہوں آقا کریم علیہ السلام نے فرمایا بلال فرمایا کہ اس بات کی گارنٹی میں محمد مصطفی عطا کر رہے ہوں فرمایا جنت کے اندر سب کو پہلا جاوے گا. یا رسول اللہ بڑے مرتبے کے مقام والے بڑی عظمت شان والے بڑے مقام والے حضرت ابو بکر صدیق موجود نے فرمایا بڑی شان والے جدا جناب والا حیا کرنے والا مصطفی کی ذات ہوے کملی والا مراد مصطفی حضرت عمر فاروق بھی ہے حضرت کی لیا کا میرے کوئی فاضا آؤ جو نورین سے ہمارے جو نورین بھی موجود نے حضرت کی کملی والے بڑی عظمت دے شان والے آقا جی تاری زبان مبارک سے پیچھے لین والے یا رسول اللہ دعا دے شیر والے اللہ دی امت والے آقا تاری زبان پوچھن والے آقا تارے سینے تے لے کے سوڑ والے یا رسول اللہ مولا
نبی موجود نے کملی والے آؤ کیا میں انہاں غلاماں کو بھی پہلا جنت وچ جان حضور نے فرمایا ہاں بلال فرمایا ابو بکر صدیق دے نالوں بھی پہلا فرمایا عمر فاروق دے نالوں بھی پہلا فرمایا عثمان بن نورین دے نالوں بھی پہلا فرمایا شیر خدا دے نالوں بھی پہلا منگل والا اج منگدا پیا وے رحمت دا دریا جوش دے اندر ہے آیا فرمایا جا بلال فرمایا سارے صحابہ دے نالوں بھی پہلا جنت دے اندر تو جاوے گا حضرت یا رسول اللہ یا حبیب اللہ فدا ہوگی نبی کملی والے آقا تہاڈے قدماں تو میرے ماپے بھی قربان جاون یا نبی اللہ دے عالم الاسرار دی شان بڑی ہے رب نے انہاں نوں صفی اللہ بنایا رب نے اپنا انہاں نوں خلیفہ بنایا سچ فرشتیاں دے کولوں سجدہ کروایا یا رسول اللہ یا نبی اللہ کملی والے حضرت آدم کو پہلا جنت وچ جاواں گا حضور نے فرمایا ہاں بلال فرمایا سارے انبیاء دے نالوں پہلا جنت وچ جاوے گا او بلال ہم کالے رنگ لو ہم اسٹائل والا موٹے موٹے ہوتا والا تومنی زبان والا حضور